السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ چ اک بڑی ضروری گل میں تہاڈے نال شیئر کرنی اے۔ جیہڑا میں لاہور گیا تے اوتھے ولاگ بنایا تے میرا سارا ولاگ اک ٹریفک پولیس دے کانسٹیبل نے جناب اوہ ڈیلیٹ کر دتا، اور جیہڑی گڈی چ میں آسو اس گڈی نوں وی 1000 روپے دا جرمانہ کیتا اے۔ تہاڈے نال گل شیئر کرنی۔ اس توں پہلے جناب، اک شعر، میں اک نظم پیش کرنا چاہ رہیا۔ حاجی شاہ ساجد ایہدے تخلیق کار نیں، اور اوہ نظم پیش کرن توں بعد پوری گل بات سن کے جانا۔ ہو سکدا اے زندگی تہاڈے نال وی کدی ایہہ حادثہ پیش آوے۔ جیو پئے سیاستاں دے امبراں دے تاریو، لالچاں دے ماریو۔ ڈاڈھا ایتھے ماڑے کولوں روٹی کھوہندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ زردار بنیا قصائی ہتھیں چھرا اے، ہویا بڑا برا اے۔ قوم نوں بلائلراں دے وانگ کوہندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ تے حرام دی کمائی نال حج کر لئی تے پرہیزگار ہو گیا۔ حاجی صاحب سجرے گناہ دھوندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ تے ملاں نے جے دو گھٹ پیتی تاں کی ہو گیا؟ کوئی گاں کوٹھے چڑھ گئی؟ قاری وی تاں کڑیاں دے پچھے بھوندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ تے بن گئے عوام سارے صدقے دے بکرے، تے جتھے وی کوئی ٹکرے، اوہو ای عوام دیاں جیباں ڈھوندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ تے کل دے سپولیاں نے ماندری نوں ڈنگیا، اوہنے پانی وی نہیں منگیا۔ باندراں نوں مار کے مداری روندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ جناب، بھائی محمد ثاقب صاحب میرے نال نیں، اوہناں نال وی گل بات کرنے آں۔ ساڈے نال کیہڑا واقعہ ہویا اے، ایہہ اوہناں نال سانجھا کرنے آں۔ السلام علیکم ثاقب بھائی۔ وعلیکم السلام سر جی، کیا حال؟ ثاقب بھائی، کی حال چال نیں؟ ٹھیک سر جی۔ جناب، جیہڑا ساڈے نال واقعہ ہویا، تہاڈے نال شیئر کروں اے۔ جی۔ کوئی 2 دن پہلے میرا نا لاہور جانا ہویا۔ میں اصل اکثر کردا ہوناں سفر ایتھوں دوسرے توں، فیصل موور توں۔ جی، جی۔ بڑی اوہناں دی اچھی سروس اے۔ اس دن نا فیصل موور کوئی لیٹ آئی، APV والے نے مینوں آکھیا، "یار، توں میری گڈی چ بہہ جا۔" جی، جی۔ میں اوہدی گڈی چ بہہ گیا جناب، بڑا ماحول آ، اوہنے AC اوسی لایا ہویا۔ 2 گھنٹے 10 منٹاں چ اوہنے مینوں نا چونگ اپڑا دتا۔ جی۔ اوتھے اک میرا دوست آ حفیظ، اوہدی نا ایہہ دکان اے برگر، شوارما، پیزے دی۔ جی، جی۔ اوہ بھائی ثاقب صاحب نا، بھائی حفیظ نے مینوں آکھیا، "تینوں برگر، تیری سیوا کرن توں بغیر میں تینوں جاون نہیں دینا، نالے میری دکان ویکھ۔" جی۔ اوہ میرے دل خیال آیا کہ مینوں ولاگ بنانا چاہیدا۔ جی۔ میں اوتھوں ولاگ بنانا شروع کر دتا۔ جناب، اوہدا ولاگ بنایا، اوہنے میری بڑی سیوا کیتی۔ اوتھوں اگاں میں بھٹہ چوک پہنچیا، بھٹہ چوک توں صبح واپس آنا۔ صبح وی میں APV توں ای آون دی کوشش کیتی، کیونکہ ادھرلے APV والے نے بڑی اچھی سروس دتی اے۔ جی، جی۔ میں جناب APV توں واپس آ رہیا، اسے طریقے راہ چ ولاگ وی بنائیندا آ رہیا۔ جدوں اسی پہنچے آں نا ساہیوال منٹگمری دے پاک پتن چوک، جی، جی۔ اوتھے جناب تھوڑا جیہا اگے پدھ کیتا اے تے یکدم مگر اک کانسٹیبل ٹریفک پولیس دا جناب موٹر سائیکل تے منڈی نوں بالکل سامنے، اوہنے گڈی والے نوں ہتھ، "روک، رک جا۔" اوہ رک گیا۔ میں تاں اپنا ولاگ وچ مصروف آسو، ولاگ بنائیندا آ رہیا سو۔ جی، جی۔ اوہ جناب جس ویلے اوتھے گڈی والا رک گیا، وچ کال ای آ گئی، پہلے ایہہ سنی۔ اوہ ثاقب بھائی، کانسٹیبل آیا، اک تاں اوہدا اخلاقی لیول we ٹھیک نہیں آ۔ میں بڑے کانسٹیبل ویکھے نیں جیہڑے بڑے پیار نال گلاں کردے نیں گڈیاں والیاں نال، کاراں والیاں نال، ویڈیو چ ویہنا، جی۔ بڑی محبت نال اوہنوں پچھدے نیں بھئی تہاڈے تے میاں ایہہ جرم اے تے تہانوں چالان کرانا پوسی۔ اوہنے بڑی بدتمیزی کیتی، "کڈھ لائسنس"، جیویں بھئی اوہ ساہیوال the chief minister اے۔ مالک اے جی۔ مالک اے جیویں ساہیوال۔ چیف منسٹر آکھنا کہ مالک آکھنا؟ مالک ٹھیک اے جی۔ مالک آ جیویں اس بھئی ساہیوال دا جیویں مالک اے۔ جی۔ اوہنے جناب نا ڈرائیور نے لائسنس کڈھیا، اوہدے ہتھیں تھمایا۔ اوہنے کی کم کیتا، اوہنے چپ کر کے، اوہ دوئے وی آ گئے، اوہدے جیہڑے وڈے آفیسر ہن، اوہ بندے چنگے آ۔ اوہناں نے جناب نا 1000 روپے دا اوہدا اوہ کارڈ کتھی پھڑایا، اوہ ڈرائیور روون لگ پیا کہ مینوں تے بچیا ای 1000 اے، صبح گیا سی تے شام ہٹیا ہونا، تے 1000 روپے تے مینوں بچنا جیہڑا ایہناں نے میرا چالان لکھ چھڈیا۔ جی، جی۔ فیر اوہنے توجہ کر لئی میرے لئی، اوہنے آکھیا، "ہاں بھئی ویڈیو بنا رہے ہیں؟" میں کہیا، "ہاں جی۔" اوہ کہندا، "تینوں پتہ نہیں اے کہ ایہہ قانونی جرم اے ویڈیو بنانا؟" میں کہیا، "جی مینوں تاں نہیں پتہ، میں تاں ولاگ بنائیندا آ رہیا لاہور لا دے۔" آہندا، "ایہہ قانونی جرم اے۔ تینوں ہن اساں تھانے دینا اے۔ اگاں نیں چار چھٹیاں، جس توں چار دے حوالات چ رہیا، تینوں بڑا پتہ لگ جاسی بھئی ایہہ جرم ہے کہ نہیں۔" اچھا۔ میں تے تینوں پتہ جھٹکا جیہا بندہ، مینوں تے بھئی ہور، میں کہیا شاید جرم ہووے وی، مینوں ایہدی ایڈی کوئی پکی خبر تاں ہئی نا، جی، جی۔ کہ جرم ہے کہ نہیں۔ ویسے تہاڈی نظر وچ جرم اے؟ نہیں، نہیں جی، میڈیا آزاد اے۔ میڈیا آزاد اے، کوئی جرم نہیں۔ اچھا، اوہناں مینوں آکھیا، اوہ وڈے آفیسر آکھیا، "یار، توں ویڈیو ڈیلیٹ کر۔" ایہہ جیہڑا کانسٹیبل اے، ایہدا ناں ہا زاہد۔ زاہد، بالکل، اگے تہانوں دسیا میں۔ ایہدا ناں زاہد آ جناب، جیہڑا کانسٹیبل آ۔ تے ایہدی ڈیوٹی آہی پاک پتن چوک دی۔ ناظرین، ڈیوٹی پاک پتن چوک ہوندی نے تے بڑا بدتمیز بندہ نے، اس کولوں بچ کے وی رہیا اے۔ تے جے کوئی اوہنوں سنگھاں والا پے گیا تے اوہدی بدتمیزی دور وی کر لیسی۔ او جناب نا ویڈیو ڈیلیٹ اس میری کرا چھڈی۔ جی۔ او سارے لاہور دی ولاگنگ شلاگنگ، او سارا کچھ ڈیلیٹ کر چھڈیا۔ او مینوں اس ٹائم دی اتنی پریشانی ہوئی حد توں زیادہ بھئی ساڈے پاکستان وچ کی ہوندا پیا۔ جی، جی، بالکل۔ کوئی اس تے اپنی سٹیٹمنٹ دیو کھاں بھئی کی ہونا چاہیدا تے اس طریقے ہونا چاہیدا کہ نہیں؟ سر جی، میری سٹیٹمنٹ ایہی ہے کہ بھئی پہلے نمبر تے ایہہ ہے کہ تہاڈا ایندے چ کوئی مطلب رول ہی نہیں ہے۔ میرا تو کوئی رول ہی نہیں۔ میرا تو کوئی، میں تو اک سواری ہاں۔ تسی اک سواری نے، جو باقی سواری بیٹھی ہیں، تسی بیٹھے ہوئے نے۔ باقی سواریاں بیٹھیاں، انہاں وی اپنا کم کر رہے نے، تسی انہاں چ کوئی انٹرفیئر وی نہیں ہوئے نے۔ انٹرفیئر میں کوئی نہیں ہویا۔ ڈرائیور نال کی گل بات ہوئی ہے، کیویں چلان ہویا ہے، کوئی اشارہ دتا ہے؟ او جی، ایہہ اوندا کہنا ہا کہ میں اینوں اشارہ دتا ہے پاکپتن چوک۔ جی، جی، جی۔ ایہہ رکیا نہیں، حالانکہ میں فرنٹ سیٹ تے ہاسوں، یقین کر بھئی میں اوندا اشارہ نہیں ویکھیا۔ ہاں جی، تسی نہیں ویکھیا؟ میں نہیں ویکھیا، حالانکہ میرے کانسٹیبل والے نگاہ وی آئی بھئی او پولیس والے کھڑوتے ہوئے۔ جی، جی۔ میں تاں انہاں دا اشارہ نہیں ویکھیا بھئی او گڈی والے نوں اشارہ دے رہے ہیں بھئی رک جا۔ سر جی، ایہہ کردے نے، زیادتی کردے نے۔ غریب مار کردے نے، مطلب، غریب مار۔ ایہہ غریب مار ہویا جی۔ ڈرائیور ہوندے بیچارے، جھٹکے بنجے ہوندے نے، نہ پڑھے لکھے، نہ انہاں نوں پتہ، نہ انہاں نوں گل بات۔ جو کہہ دینا ہے، انہاں من لینا ہے۔ دیکھو جی، جس ملک، ایہہ ساڈے نے محافظ، محافظاں دے حال ہے، ملک دا کی ہونا ہے؟ صحیح گل ہے جی۔ ملک دا کی ہونا؟ ملک دے جیہڑے محافظ آ کے ہو کے زیادتی کردے پئے نے عوام نال۔ عوام نال۔ بیچاری سواری پتہ کتھوں آ رہیاں نے، کدھر جا رہیاں نے۔ او سواریاں بڑی پریشان، حالانکہ انہاں سواریاں وی انہاں نے معذرت کیتی بھئی تہانوں اساں تاں نہیں ویکھیا بھئی تساں اشارہ دتا، ساریاں سواریاں نے گواہی دتی۔ ہاں جی، ہاں جی۔ اگر جے اسی ویکھدے تے، اگر میں ویکھ لیندا نا ثاقب، جی، جی۔ میں گڈی والے نوں آکھاں ضرور آسوں بھئی یار توں کیوں قانون شکنی کر رہے ہیں؟ توں روک، اساں قانون تے عمل نہیں کرنا تے کنے کرنا؟ جی۔ میں ہن گڈی والے نوں ضرور آکھاں سوں، لیکن میں اشارہ نہیں ویکھیا انہاں دا۔ جیہڑا ٹائم وچ ویسٹ ہویا، او ٹائم the وی او مطلب ذمہ وار ہے۔ جی، جی۔ اتنا ٹائم ویسٹ جیہڑا کیتا، اس دوران بڑا ٹائم لگ گیا ہونا۔ بڑا ٹائم لگا جناب، سانوں کوئی ادھا گھنٹہ کہ گھنٹہ کھپنا پیا۔ ہاں جی، ایہہ اسے ٹائم دی وجہ توں سواریاں بیٹھیاں ہوئیاں نے، جلدی پچھے جلدی پہنچی۔ بالکل۔ ایہہ وی بڑا پوائنٹ ہے۔ بالکل۔ لیکن ایہہ غیر اخلاقی جیہڑی گفتگو ہے، یا غیر اخلاقی جیہڑے کم نے، ایہہ ساڈے خاص طور تے جیہڑے ساڈے پولیس ادارہ ہے جیہڑا ہے، انہاں نوں نہیں کرنا چاہیدا۔ ہاں ٹھیک ہے، تہاڈے پچھ دس تہاڈا حق بندا ہے، تسی پچھ دس کرو، بالکل۔ کر کے تے تسی ایہدا فارغ کرو۔ مینوں مڑ آہندے تینوں تھانے لے جانا۔ ہاں جی۔ میں کہیا مینوں تو رول the پتہ نہیں ہے، لیکن تھانے لے جاؤ، مینوں رول دا چلو کم از کم پتہ تے لگ جائے۔ ایہہ سر جی رول نہیں، ایہہ بد اخلاقی تے زیادتی۔ ٹھیک ہے، انہاں دے خلاف سانوں گل کرنی چاہیدی، اور جیہڑے ساڈے محکمہ ہے، انہاں نوں خیال کرنا چاہیدا ہے کہ اسی عوام نوں کس طرح پیش آنا۔ بالکل، تسی ٹھیک گل پئے کردے ہو۔ ناظرین، تسی وی جناب اپنی رائے دے نال آگاہ ضرور کمنٹ باکس وچ کرنا کہ ایہہ زیادتی ہوئی ہے یا پولیس دا جیہڑا کانسٹیبل آ، واللہ باللہ میں جیہڑی وی گل کر رہا، میں اک نمبر گل کر رہا، ایندے وچ میں کوئی جوک نہیں ماری، واللہ باللہ اس طریقے ہی ہویا ہے۔ تے تسی ضرور جناب کمنٹ باکس وچ دسنا کہ زیادتی ہوئی ہے۔ ایہہ جیہڑا ویڈیو بنانا انہاں دی، ایہہ رول ہے، رول ہے شامل۔ حالانکہ میں تاں ولاگنگ کردا آ رہیا سوں، میں اوندی سپیشل ویڈیو نہیں بنا۔ میں 8-9 سال توں اپنے چینل تے ورکنگ کر رہا۔ ایہہ کجھ جیہڑی باقی دی ولاگنگ لگی ہوئی ہے، ایہہ اس کانسٹیبل دے کہن توں پہلے دی ولاگنگ ہے۔ تے میں تاں اپنی ولاگنگ کر رہیا سوں، اوہنے میری پوری ولاگنگ ڈیلیٹ کیتی ہے لاہور دی۔ ایہہ زیادتی ہوئی ہے یا انہاں the right بندا، ایہہ ضرور کمنٹ باکس وچ دس دینا۔ بے حد شکریہ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔